السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لے بھی جنے دل خوش کر دیتا جے جنہ جنہ نوجوانوں نے ختم نبوت تے پہرا دے کے اور اولیاء اللہ دی شان تے پہرا دے کے یہ دسیا ہے کہ اتھے غیرت مند مسلمان اولیاء دے منن والے نبیاں دے منن والے بہن انہاں دے وچ سر فہرست سول آدمی جناب حسنین ڈوگر صاحب بھائی، اور اس دے بعد جناب علی جٹ صاحب بڑا کمال انہاں نے جناب سپیچ کردے نے کفر دے خلاف، اور اس دے بعد گوندل کنگ نے انہاں دی ویڈیو میں ویکھنا بڑیاں کمال ویڈیو بناندے نے اور اس طرح دا منہ توڑ دے نے کفر دا کہ میں آنا بھی اس طرح دا کسے بھی نہیں توڑیا۔ خراج تحسین پیش کرنا بے جوانوں، تہاڈیاں ماواں نوں سلام، تہاڈے باپ نوں بھی سلام۔ ہاں جی